मेरे इंतहाई वाजिबुल एहतराम दोस्तों, बुजुर्गों, साथियों, आज इस मुख्तसर वक्त वास्ते मैं गुफ्तगू करनी है रमजान मुबारक के महीने के मुतालिक कि जड़ा महीना अल्लाह दिया रहमतां और बरकत नाल भर आया साडे उत्ते आ रही है। क्योंकि इस पूरे महीने के अंदर बयान रमजान मुबारक का भी होना है, अज मैं चंद तमहीदी गल्लां बातां करनियां इस रमजान उल मुबारक के महीने के मुतालिक। अल्लाह तबारक व तआला की बारगाह के अंदर दुआ है कि अल्लाह तआला हक सच बयान कर सकने की तौफीक इनायत फरमाए और तुस हजरात को अल्लाह तआला समझण दी और फिर तुहानू और मैनू अल्लाह तआला अमल की तौफीक इनायत फरमाए। बड़ी गर्ज है कि उजाद महज अपनी रहमत नाल साडे उत्ते राजी हो जाए। कल से मजा नहीं पड़ा, ठीक है थे चुनाचे मेरे दोस्तों, ये महीना अल्लाह दी रहमत है। खुशकिस्मत वो इंसान है जड़ा इस महीने को अल्लाह दी रहमत समझ ना कि अल्लाह का महीना रहमत है, इस तो आवण को परेशान नहीं थी। जड़ा बंदा इस महीने की आमद की वजह तू परेशान हो वजे कि महीना आ गया हूं मैं की करे सा, बहुत सारे कम है इस मैं करने फसल करनी मजदूरी करनी है कोई होर कम करना, तो वह बंदा खुशकिस्मत नहीं है बदबख्त इंसान है। अल्लाह ताला ने इन्हें रोजे वाले महीने को आदा ही इस वास्ते है कि जिस इंसान ने 11 महीने अल्लाह की नाफरमानी गुजारे उसका अंदर का नफ्स गंदा हो चुका है, बर्बाद हो चुका है, जानवर बन चुका है। बाजार तो इंसान नजर भी आना है लेकिन अंदर अंदर एक जानवर उसके अंदर पल चुका है, जिस जानवर को अल्लाह ने इंसान बनाने वास्ते इस महीने ने वादा है कि ताकि वह जानवर न पले इंसान पले। तो ए रमजान मुबारक का महीना सिर्फ और सिर्फ इस उम्मत वास्ते नहीं, हजरत आदम अला नबीजीना अलैहि सलातो व सलाम तो खिम के ए रोजा उम्मत मुहम्मदिया सल्लल्लाहु अलैहि वसल्लम तक फर्ज कीता अल्लाह ने। मेरी उम्मत के अंदर भी रोजा मौजूद है, इस उम्मत के अंदर भी रोजा मौजूद है। आखिर इतनी अहम तरीन इबादत है, अल्लाह को इतनी पसंद है कि कोई उम्मत भी अल्लाह ने नहीं छोड़ी जिसे रोजा फर्ज नहीं किया अल्लाह ने। हर उम्मत के अंदर अल्लाह ने इस रोजे को फर्ज करा दिया। कुरान शायद है, कुरान की आयत शायद है, ये मेरे सामने सूरत बकरा दूसरा पारा इसी आयत नंबर 183 फरमाया यो लजीना आमनु कुतिबा अलैहिम सियामु कमा कुतिबा अललजीना मिन कबलिकुम। रब्बे जुल जलाल फरमांदे नौ इमाम तरोया अय्युहल लजीना आमनो ओ कैला दे लोगो जिन्हें मान लाया
اللذی ذات نو منع روزہ مشرک تے فرض نہیں روزہ کافر تے فرض نہیں اللہ نال شریک کرا لے تے فرض نہیں روزہ مومن تے فرض ہے حدیث دی بجائے آو صلی اللہ علیہ وسلم دا فرمان موجود ہے من صام رمضان ایمانا قرآن نے جڑا روزے دی فرضیت ذکر کیتا ہے اللہ نے ایمان دا ذکر پہلے کیتا ہے جڑا میرے پیغمبر نے واضح کیتا ہے روزے واسطے دا پہلے ذکر ایمان دا کیتا ہے ہر عبادت واسطے ایمان شرط ہے نماز ہوئے ایمان شرط ہے عقیدہ درست ہونا شرط ہے زکات ہوئے عقیدے دا درست ہونا شرط ہے اسی طریقے نہ روزے واسطے فرضیت تاں لاگو ہو سکے تاں روزہ فرض ہو سکے کہ بندہ پہلے اللہ نو وحدہ لا شریک سمجھے اگر اللہ نو وحدہ لا شریک نہیں سمجھنا روزہ فرض نہیں اس کو انجی دعوت دیونی ہے روزے رکھے کرتے نماز پڑھی کر کیونکہ عقیدہ پہلے شرط تھی یہ قرآن دی آیت نے بیان کیتا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ایمان دی قائد لائی ہے روزے واسطے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم اللہ فرما دے نو ایماندارا توڑ تے روزے نو فرض قرار دیتا ہے توڑ تے میں روزہ فرض کر دیتا ہے توڑ تے روزے نو فرض کیتا ہے اللہ فرما دے نکما کتب علی الذین من قبلکم توڑے تو پہلے لو جڑے گزرے پہلیاں متا جڑیاں گزریاں انہاں دے روزے میں فرض قرار دیتے ہیں صرف توڑے تو روزہ فرض نہ پیا کرے نا پہلیاں متا دے روزہ فرض کر چکا روزے دیاں کفیات مختلف روزہ رکھن دا طریقہ کار مختلف ہے ہر امت در مختلف رہی ہے روزہ دی تعداد بھی مختلف رہی ہے لیکن روزہ پہلی آمتا جندر بھی رہا ہے دیکھو حضرت موسیٰ علیہ السلام اللہ دا قرآن پیا بیان کرتا ہے سورہ تعارف اللہ دے قرآن میں بیان کرتا ہے حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم بنی اسرائیل کو مبت مسرے جو لے کے نکلتے ہیں بارے قلزنگ کو پار تھی رہتے جڑا پار ہے بنی اسرائیل یعنی موسیٰ علیہ السلام دے قوم دے قبیلہ ہے گئے چونکہ وہ تے مصر دے در غلامی دی زندگی گزاری ہے غلامی گزار گزار کے کتنا عرصہ گزار کے آئے گئے جڑا آپ آپ آگئے لپنے اس بارے قلزنگ دو پار پر کے مقام تید اندر پہنچ دے آنکھا لگے حضرت موسیٰ علیہ السلام رہا اے اللہ دے پیغمبر سگو فرعون دے بادشاہ ظالم دے جابر کول کڈ کے آ جائے گے ہن اس مقام تے گن آیا ہے ساری زندگی غلامی دے اندر گزاری ہے ہن اسا زندگی گزارنا چاہتے ہاں اے کریا اللہ کول کوئی کتاب کے نامے آغا جڑی کتاب دے ذریعے دی زندگی گزرا گا کہ ہو جائے کتاب ہو یاد آ زندگی گزرا گا اس دے قانون تو تے چل کے تے طریقے تے چل کے ہے ساڈی زندگی گزریا حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کوئی گل نہیں اللہ تعالی کتاب سنو دے سی میں اللہ کول کتاب دا مطالبہ چن کرندا گا اللہ کول تہاڈے واسطے زندگی دا دستور چمک لا گا کہ کڑے طریقے نال زندگی گزرائے تو میرا دوستا تیری زندگی دا دستور قرآن ہے اگر تے زندگی دے اندر قرآن دے مطابق نا
ना कह पीर दी ना मौलवी दी है। अगर तेरी जिंदगी कुरान दे मुताबे गुजरे इसे नो दस्तूर बनाया एक है तो तेरी जिंदगी जिंदगी है। हजरत मूसा अलैहि सलाम नु आखा लगे कौबा कोई दस्तूर हयात किम गया कोई किताब किम गया जो तो चल के जिंदगी गुजरा है। हजरत मूसा अलैहि सलाम ने अर्ज की थी है नबे कैनात को दुआ मंगी है रबे कैनात के सामने हाथ फैलाए अल्लाह फरमाया मेरा पैगंबर आगा तेरी कौम को किताब दे सागा तेरी कौम को जिंदगी गुजारने वास्ते कानून ते दस्तूर दे सागा लेकिन इस कोहे तौर ते लगागा इस पहाड़ ते लगागा इस पहाड़ दो ते रोदे रख चाली त्री रोदे रखने त्री रोदे पूरे होवे सैन ते को किताब च दे सां। ये मेरे सामने अल्लाह का कुरान सूरतुल आराफ इसे आयत नंबर 142 है। कहना अकबर अल्लाह का कुरान पिया बयान करे ना है वबादना अल्लाह ने फरमाया त्री रोजे रखे हजरत मूसा अलैहि सलाम इत्तेकाल ते पै गए त्री रोजे पे रखे ने जड़ा उड़ते रोजे मुकम्मल थी है त्रीया रोजा है त्री आखरी रोजा है अल्लाह नाल गल बात होनी है त्री रोजा तो बाद अल्लाह नाल गल करनी यार अल्लाह नाल गुफ्तगु होनी है। हजरत मूसा अलैहि सलाम इंतजार चैन मेरी अल्लाह नाल गल बात होनी है चनाचे ते हाल अंदर ख्याल आया है रोजे दी वजह तो मैं ते दी वजह तो मुंह जदरों बुआनी लग गई है जिस तरह तौर ते बंदे ने आनी है। हजरत मूसा अलैहि सलाम ने क्या किया है खुशबू का लकड़ी त्रोड़ी ने मिसवाक क्या किया ने है ताकि मेरे मुंह जदरों खुशबू आवन लग पावे है जड़ा मिसवाक की तरह है। अल्लाह फरमाया मूसा अलैहि सलाम त्री दिन रोजे रखे ने लेकिन तेरी मेहनत जाया नहीं गई है ए जड़ी तेरे मुंह जदरों रोजे दी वजह तोगा मामूली जई भू पयादी है जन्नत दी कस्तूरियों तो ज्यादा मैं को पसंद है तो खत्म कराया है इन करवा आत्मा मनागा तो आत्मा मनागा बिआशरे फतम मीकात रब्बी है अरबईन लैला चाली दड़ा पूरा घर हजरत मूसा अलैहि सलाम ने चाली दिल पूरा किया चाली दिन दे रोजे रखे है चाली दिन इंतकाम करने तो बाद अल्लाह ने किताब दी है मंज अपनी कौम को किताब दे ओ गुलामी दी जिंदगी गुजारन वाले आओ इस किताब दे जरिए जिंदगी गुजारो आजाद जिंदगी गुजारो सारिया जिंदगियां तुहाडियां नसलां हट गई गुलामी दिंदार आओ इस कुरान नो इस किताब तो रात ना मान के जिंदगी गुजारो लेकिन किताब मंगी ने लेकिन अमल नहीं कर सके किताब मंगी ने आप जरा किताब आ गई ताकि एक और राखी है साढ़े को ले पड़ी हुई नहीं ये मुताबिक साढ़े को जिंदगी नहीं गुजरी आज भी मुसलमान इस कुरान को मरने वास्ते तैयार है। मौली से मतरे को रखा साड़ी बिरादरी नो निराज पे करने आ साड़े कबीले नो निराज पे करने आ एक को रखा इयो गल हजरत मूसा अलैहि सलाम नाल मूसा अलैहि सलाम दी कौम ने कीती है ता जलील हो गए न जिहाद नसीब होया न अल्लाह दे दरवाजे दा सजदा नसीब होया है। मेरा दोस्त अपनी उम्मत अंदर भी रोजे फरजाज इस कहते रोजे की कैफियत क्या है कोई रोजे की कैफियत है कि रोजे के अंदर न खावना है न पीना है न गल करनी है ਪਰ ਅੱਜ ਤਵੀਦ ਨੂੰ ਸਮਝੇ ਸੋ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਗਲੇ ਜਿਹੜੇ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਜੋ ਮੈਂ ਠੀਕ ਗੁਜ਼ਰ ਲੈ ਸੋ
ये अल्लाह दा कुरान पिया बयान करदा है के उम्मत रोवे इस तरीके नाल अल्लाह ने फर्ज कीते है गल करण दी इजाजत वे नहीं गल बात वे पाबंदी है सूरत मरियम अल्लाह दा कुरान पिया बयान करदा है अल्लाह दे कुरान ने बयान कीता है मेरा दोस्ता कुरान जिक्र पिया करदा है हजरत बीबी मरियम दा आगा बीबी मरियम दा कुरान ने जिक्र कीता है फरमाया फकुने बशरबे व करिया इनाका फइम्मा तरीन मिनल बशर अहदाका फकुने इल्ली नजरतुल रहमान जौमा सूरत मरियम सोलवा पारा है आयत नंबर मेरे सामने अल्लाह दे कुरान दे आयत नंबर 24 है हजरत बीबी मरियम जरा गलो बार नाल सुनिए हजरत बीबी मरियम शादी नहीं हुई पेट के अंदर अंबल हो गया है बच्चा के पेट के अंदर बीबी मरियम परेशान हो गया ख्याल आया कल यहाँ पता नहीं क्या होना है मैं बदकारी भी कोई नहीं की थी मेरे को निकाह भी कोई नहीं है मेरा बच्चा जो पैदा हो वैसी ना मैं काम को के जवाब दे सारा मेरा पिछला खानदान भी बदना बोलना है मच खानदान दे और ताजा मेरा पिछला खानदान भी बदनाम हो बजड़ा है इस बदनामी दी वजह तो दिल ख्याल पे करे दी है अल्लाह दा कुरान ना लफ्जन हो बयान पे करे दा है हजरत बीबी मरियम ने दिल के अंदर ख्याल कीता है आखन लगे काल दिया लैतने मैं तो कबल हाजा ये अल्लाह दा कुरान है सूरत मरियम मरियम कौन है अल्लाह दी गली और तारत है मेरा दोस्त ना ख्याल पे करे दी है अखिया बगैर खामंदे मेरा पेट बढ़ा ए वक्त मैं को देखना ना वे फरमाया गया कर लगे अकुम तो नसिया मंसिया आए काज हो जहा टाइम ना वे मैं ते मौत आवनिया मेरा नाम निशान न रवे मैं को नसिया मंसिया बन जाना के को पता भी ना वे लेकिन दिल ख्याल है कि बच्चा पैदा न थी रे बलिया औरत चांदी है के बच्चा पैदा न थी रे रब चांदा है के बच्चा पैदा करागा ता चाहत कहनी अल्लाह दी बुरी थी है बीबी मरियम दी नहीं थी और जड़े आपने वली अल्लाह को करवा दे दे जिन्हें चावे हम चकरे दे ये अल्लाह का कुरान वली या दासे कर बिया करे नहीं मेरी गल नहीं अल्लाह का कुरान बिया बयान करे दा है बीबी मरियम चाहती है मेरी बच्चे बच्चा पैदा ना हो अल्लाह चाहता बच्चा पैदा चकरा बीबी मरियम रोवा अल्लाह बच्चा पैदा करवा चाहता है बीबी मरियम मांगनी है मैं ते बच्चा पैदा न दिया तो सारिया चाहत कहनिया पूरी थीनिया और अल्लाह दिया चाहत पूरी थिया बीबी मरियम की चाहत पूरी न दी अल्लाह ने बच्चा पैदा करवाया कुरान अगले फकुली बशवकुले बशरबे वकरे आईना वैमा तरीहे من البشر أحدا فقولي إني نظرت للرحمن صوما میرا دوستا تیبی پریم رو اللہ نے فرمایا گا ان کر دو گا اللہ نے جبرائیل نو بھیجے جبرائیل نے دریئے تلے نال خوشک تلے خجورا دا گا خوشک تلے نال
خالد کر آغا ٹیک لا کے اجڑا جاؤ تے ان کر تلے پھر نہیں دے چشمہ چلن جڑے کے تاب بی بی مریم تو خوش کتن نال ٹیک لا کے بیٹھی ہے وہ سے لے کا بیچ دین اخلاص دسا کے دا علی کرو تب جنیا آغا بی بی مریم نے ٹیک لائی ہے اللہ نے بچہ جدتا ہے اور تلے زمین چلنے پانی جگڑ جائے خوش کتن نہیں کھجورا کوئی نہیں اللہ نے فرمایا انکار آغا جبرائیل کے ذریعے کتنا چھولا جاتے گا حلائے سے تو کھجورا ستر کھجورا میں تلے بیج دے سا آغا اللہ سے بھی بھی پریا ہونا تیسے پارے سورت علی عمران نے ذکر کیتا ہے کہ بیت المقدس دے بیت المقدس دا حجرا ہے کہ اس حجرے دے اندر بغیر موسم دے جنت دے پھل پیاں دے اللہ بغیر اس نے حلال نے پھل دے سکدا ہے آقا لیکن اللہ ثابت کرنا چاہندا ہے کہ خوش قسم میں کھجور دا حلال تیرا کم ہے کہ ثابت اللہ کرنا چاہندا ہے او بی مریم پریشان پئی ہوندی ہے شادی نہیں ہوئی تے بچہ کنے دیندا پیا ہے تے اگر میں خوش قسم نہ دوں او تر کھجورا بھیج سکدا آقا تے بغیر شادی تے اولاد بھی دے سکدا قدرت کیڑی چلی تو پیرانی قبرت وچ کے پتر منگنا تو مسلمان ہے یا میں مسلمان ہاں میں جی کلمہ پڑھا میں یا میں جتا جنازہ کوئی نہیں اس واسطے دعا کوئی نہیں تو اگر کافر تے مشرک نہ قبر کول باہر بچہ منگ کے تو کافر اور مشرک کائنات وچ پیدا ہی کوئی نہیں سب تو بڑا مشرک وہ انسان ہے جڑا قبر تو وچ کے اولاد طلب کرے مسلمان کلمہ پڑھن نال تو مسلمان نہیں تھیا جب تک عملی طور تے مسلمان نہ بڑھ سے عمل ضروری ہے دکھانا کہ میں اللہ نو وعدہ خدا شریک سمجھ تیری دے تو تو میں تقسیم تھی نہیں کہنا میں مسلمان ہاں یعنی جنازہ کو نہیں اس نے پوچھ کہ جی جنازہ کو نہیں جی کلمہ پڑھایا سا میرا دوست نا کلمہ ضرور پڑھائی لیکن زبان نال پڑھائی اس دل نے جو نہیں پڑھا اگر دل نال سمجھ کے پڑھا ہو گیا تو کہ قبر کے بن کے چاول تقسیم لگ رہے حضرت بی بی مریم نے آقا اللہ فرمایا انکر بی بی مریم بچہ تیرا بغیر باپ دے آ گیا ہے تے کو اولاد جلدی ہے اچھے گھرانے دی عورت ہے بیت المقدس تے حجرے دے اندر رہن والی عبادت کرن والی عورت ہے تیرے بھائی دا نام ہارون ہے حضرت ہارون علیہ السلام دے نام تے مسلم دی روایت ہے لیکن ہاں تیرے تے الزام لگنا ہے گلاں کرن والا نے گلاں کرنیاں گلا بہت ساری ہونی تیرا کم بولن نہیں گے تو آخ میں تا روزہ رکھا ہویا ہے فرمائی میں نظر تو لے رحمان سوما گا میں نظر بنی ہوئی ہے روزے دی اللہ دے نال روزے میرا گا روزے دی حالت اندر بولنا جائز نہیں ہے اس شریر دے اندر گل بات کرن دی اجازت نہیں ہے کہ گل بات کرے نا بکولے نظر دا گا لرحمان سوما فلم نقلم اليوم انسیا گا آکھن لگیا بی بی مریم یہ تو آکھڑا ہے میں دروزہ رکھویا ہے اللہ دے نام دتے میں تے نظر منی ہوئی ہے میں تے گل نہ کرے دے کون کول بجڑا ہے قبیلے کول بجڑا ہے لوکاں نے گلاں کرنی آیا کہ بغیر شادی دے بچہ کے کیا گئی ہے اڈو مذاق نہیں کرنی ہے میں روزے رکھے ہوئے اللہ میں جواب کی دسا کا اصل تو اللہ دے نام دے روزے رکھ کے تے سانو آ کے سڈے نال مذاق کر دی ہے بچہ کی نائی ہے تے اخلے میں روزہ رکھویا ہے
اللہ نے فرمایا کرے فاشارت لے گیا تیرا کم میں بچے دے اشارہ کرنا گا کس بچے کو پوچھو میرا روزہ ہے گے میرا روزہ ہے میں اللہ دینا تیرا روزہ رکھو ہے گے اس بچے کو پوچھو بچے بول کے دسے سے گے اس وقت فاشارت لے کالو گے فنا کلے ماں گا ملکانا فل مہد سبیا جس وقت قوم نے پوچھا ہے کہ بچہ کی تو آدھائی آنکھ لگیے میں تو روزہ رکھوئے ہے اس بچے کو پوچھوئے دونوں دسے سے ہے آنکھ لگی کام کدے بچے کو دھالے عبرے ہیں لیکن میرا دوستہ خیال کریں رب چاہے تو بلا سکتا ہے ساری کائنات اختیار رب دے چلتے ہیں ساری کائنات دھتے متاثر پلائے ہیں اللہ تیرا کوئی نہیں او میرا دوست آگ پیر تا نہیں بلا منا گا بلا من والا رب ہے جڈاولا لے آتا کہ کالو کے فن کل واغا من کانا فی المہد سمیعا اس وقت بچہ بول کے گئے حضرت عیسیٰ علیہ السلام بولے گئے اکل لگے کانا اللی عبداللہ اگلا میں مسلمان آگا اے قرآن سورت مریم اے سولما پڑا کھلو یا میری گلے گے حضرت عیسیٰ بولے اکڑ کے لی عبداللہ آگا میں اللہ دا بندہ گا دیکھا بادا پجاری اکلا نبی نور ہونا بندہ نہیں ہونا آگا اج تک مسلمان ہے کہ نبی نور جی بشر نہیں یہ قرآن کیا قرآن میں مننا جبتے ہیں کلمہ پڑھنا نے دی مننا گا میں قرآن نہ چھوڑ سکتا ساری دنیا دے سارے مسلم نہ چھوڑ سکتا گا ہر ایک نہ چھوڑ سکتا قرآن نہ چھوڑ سکتا قرآن اخلی اللی حضرت عیسیٰ علیہ السلام علیہ بکر دیش میں اللہ دا بندہ آگا میرا پیغمبر علیہ پیا کر لائے میں اللہ دا بندہ آگا قرآن علیہ پیا کر دائے کل اللہ مانا بشر آگا مثل کم یوحا علیہ اللہ مانا علیہ کم علیہ واحد سورت کا بھی اخری آیت ہے قرآن دل بادل سورت کافے فرمایا ان کل اللہ مانا بشران قرآن اپنا بشر ایک کلمہ پڑھا لانا اپنا نئی نور اس قرآن نے نہیں بنے مسلمان کی یہ تھی اس نے جنازہ کی تھی جنازہ مسلمان نہ ہونا یا کافر رہو اس واسے قبر تا پجاری ہوئے ہیں نبی نو نور رکھا والا ہوئے ہیں کہ نبی دی ذات نور مسلمان میں جنہ بزاق ہے جمی ماں کا جمی ماں یہ کوتا علم اللہ دے پیغمبر کو موجود ہے گئے او مسلمان نہیں ہے قرآن دا مغالب ہے قرآن دا منکر ہے گئے جنہ قرآن دا منکر ہوئے دا جنازہ اسلام اچھنے میرا دوستہ بی بی مریم نے آکھا ہے گئے میں روزہ رکھوایا ہے اس شریعت دا روزہ ہے گئے کہ روزہ کیا ہے روزہ گئے اس شریعت دا جس شریعت اندر کہ گلہ بھی نہیں کر رہی ہاں کھاونا پیمنا بھی نہیں گلد گلپات ہوتے بھی پابندی ہے تیری میری گلد تو کھلی ہوئی ہے حضرت آبو تیرا دیم حضرت عبداللہ نے بھارے آمدہ ہے حدیث بخاری دی حدیث ہے حضرت عمر بن عاص دا بیٹا ہے عبداللہ حضرت عبداللہ خلیل میری شادی پہ باب نے کی تھی کچھ خاندان جاگا شادی ہو گئی ہے شادی ہوں تو بعد کوئی دل گزر گئے میرے والد نے میری بیوی کو لیری اپنی نو کھول پچھائے باو
پوچھا ہے میں سنا عبداللہ آپ کے جا بندہ ہے میری بیوی نے جواب دیتا ہے اچھا بندہ ہے عبادت کرتا ہے روزے رکھتا ہے اچھا بندہ ہے بس کوئی دن گزرے مت پوچھا میرے والد نے کہ میری بیوی کو لفظ اللہ کے جا بندہ ہے تو میری بیوی نے جواب دیتا ہے اچھا آدمی ہے میں کا بندہ ہے کہ میرے والد نے گل کھول کے پوچھا تیرے نال کوئی معاملہ اس کے کوئی نہ آگا آنکھاں لگی ہے جنڈا دی شادی ہوئی ہے کہ عبداللہ میرے قریب نہیں آیا اس وقت حضرت عبداللہ حضرت باپ حمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی خدمت کے آئے گئے اللہ دے رسول توڑا مرید ہے توڑا شاگرد آئے گئے معاملہ رات لے لگا فل پڑتا ہے گئے دل مرود رکھیں دائے گھر دیس میں پرواہ کوئی نہیں گئے کہ شکایت آپ علیہ السلام نے فرمایا عبداللہ کو بلاؤ حضرت عبداللہ کو بلایا گیا ہے گئے آپ علیہ السلام نے پچھا ہے آنکھا لگے اللہ دے رسول ہاں معاملہ سے طریقے بنا لے گئے میں دل میں جرو حضرت عبداللہ کرنے کے اللہ تیرے طول تھوڑی جائی اور اجازت دے آگا میرے در طاقت میرے روزے رکھ سکتا آپ علیہ السلام نے فرمایا گا ان کی طاقت دو دن ایک دن چھوڑ کے دو دن روزے ایک دن دو دن روزہ رکھے ایک دن چھوڑ دیتا آپ علیہ السلام موکر لگے اللہ کے رسول دو دن چھٹی ایک دن روزہ آکھر لگے اللہ کے رسول کچھ ہو چکروا میں کوئی اجازت دے آگا میں زیادہ روزے رکھنا آپ علیہ السلام نے فرمایا بس ایک دن روزہ رکھا کار اس دن چھٹی کی تھی کار لیکن قرآن دیکھو ستہ دن تو پہلے ختم کران دے اجازت نہیں حضرت داؤد علیہ السلام دی شریعت اتحا آگا ایک دن روزہ رکھنے آئے ایک دن چھٹی ہونی آئے حضرت عبداللہ کھلے تو تو روزہ نہ مانگا کر کے قرآن پڑھنا بتانا ختم کرنا بتانا سر حدیث پڑھا نہ تے کوئی پتہ لگیا تیری عقل کھلیا کہ میں کیا کرے رہا ہوں شریعت نال شریعت نال میں کیا کر رہا ہوں اگر نبی دی شریعت ہی پڑے ہاتھے کو پتہ لگے ہاں تو مغالیہ کر کے قرآن پڑھنا روزانہ ختم کرے نا اللہ اکبر چلو انشاءاللہ میرا موضوع رہنے سے جس کے میں رہنا انشاءاللہ اس رو بیان کرے سا قرآن نو کتنا دل میں کنے ختم کرنا چاہتا مسئلہ کیا ہے حدیث کیا نہیں قرآن کیا تو جڑی مقالیہ کر کے قرآن پڑھ ڈالا اسلام میں چنہ دی اجازت نہیں اسلام نال مزاق لگی تکار اجتا کہ مسلمان ہے اللہ حضرت عبداللہ کنے جس وقت آپ پر اسلام دنیا تو چلے گئے آپ تے موت آگئی ہے دنیا تو چلے گئے میں بوڑھا ہو گیا اور کھلوتا نہیں میں نہ تلاوت نہ کر سکتا اور روزہ نہ رکھ سکتا میں افسوس کرتا ہوں کہ اللہ دے رسول نے جڑی گل میں کو آکھی ہے میں من کیتا ہو یار مہینے دے ترے روزے یا ہفتے دے دو روزے من کیتا ہو یا آگا آج فقط میں تنا ہویا کہ اللہ دے رسول نال میں وعدہ کیتا ہے کہ ایک دن روزہ رکھے سا ایک دن چھڑے سا آگا اور روزے رکھنا سکتا تب پہلی شریعت اندر اے بھی یا کہ ایک دن روزہ ایک دن کھو جا آگا آ میرا دوستا پہلی شریعت اندر ان بھی آیا کہ روزہ رکھے گا شام دے ٹیم ہو گیا روزہ چھوڑا گا روزہ
روزہ چھوڑا ہے جو سم گیا روزہ چھوڑا تو بات روزہ شروع ہو گیا ہے جس وقت بندہ سہم نیا روزہ شروع تھی بنایا ایک صحابی اس کا نام کیسے ہے سارا دن مزدوری کیتی ہے گرمیاں دے موسم ہے مزدوری کیتی ہے عرب دی گرمی ہے شام نے گھر آیا ہے اپنی بیوی کو آخر لگا ہے کوئی شیخ روزہ افطار کرن واسطے گھر والے آخری کوئی شیخ گھر دے اندر افطار واسطے نہیں ہے اے کرو تو سب تھوڑا جا آرام کرو گا میں پڑوسیاں کول کوئی شیخ کھیلا دیا حضرت کہے جو منجے تو پہلے ڈیر نیند آ گئی ہے سہ گئے حضرت کہے سنتے ویل سہ گئے نیند آ گئی ہے بیوی واپس آتی ہے روزے دا ٹائم ہو گیا چھٹن چھٹن دا ٹائم گزر گیا ہے دو منٹ چار منٹ ہو گئے بیوی آئی ہے کوئی شے کھیل کے پڑوسیاں دے گھر آگا روزہ افطار کراون واسطے جڑا گھر پہنچ دی ہے دیکھنی ہے خاوند سہ چکا ہے جڑا جے پتے بدلے دا کہ روزہ دے ٹائم دور رات لے سہ بندے روزہ چھٹن تو بعد سہ وجو اگلے روزے دا ٹائم شروع تھی ویندا ہے مطلب ہے جو روزے دا ٹائم تے شروع ہو گیا ہے ہن روزہ افطار کر نہیں سکدے حامد بھی اٹھایا ہے پریشان ہو گئے کہ روزہ افطار نہ کر سکدے بس گئے صبح ہوئی ہے دن دا ٹائم ہویا ہے دو دن دا گرمی دا روزہ پڑ گیا ہے گرمی دی وجہ تو بے ہوشی تاری تھی گئی ہے اللہ دے رسول پال بندہ پہنچا ہے اللہ دے رسول وان کے دسا ہے اللہ دے رسول کہے صحابی لال معاملہ پیش آ گیا ہے کہے صحابی دے معاملہ بن گیا ہے رات لے روز افطار نہیں کر سکا آتا دوسرا دن آ گیا ہے ہن کچی تاری ہو گئی ہے بے ہوشی تاری ہو گئی ہے اللہ نے اس وقت قرآن کا نازل کیتا ہے پریشان ہو صحابہ بھی ہے اللہ نے قرآن دیا ہے تو نازل چکی دیا ہے اے میرے سامنے سورت البقرہ کا دوسرا پارا اللہ دا قرآن اعلان کرے گا ہے کلو وشرب ہوگا اللہ نے فرمائے کلو وشرب ہوگا ان کرو کھاؤ پیاؤ کلو وشرب حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر آگا تنوں اجازت دے کھاواں پیواں دے شام دے وقت روز افطار کراگا جڑا سورج غروب ہوئے صبح سادے دے وقت آگا سری دے وقت روزے نو بند جا کراگا رات لے تنوں اجازت دے یہ کو نازل کیا انیا رہو گیا مت کی کراگا ہاں شریعت نے پہلی شریعت ہے بڑے مشکل ترین روزے شریعت نے تساری تخفیفات اللہ یا ایو الذین آمنوا کتب علیکم الصیام او ایمان دارو تڑتے روزے فرض کر دیتے گئے کما کتب علیکم من قبلکم جڑے طریقے نال سب پہلے لوگ تھے فرض کیتے پہلے لوگ تھے بھی روزے فرض ہوئے تو جو تھے بھی روزے فرض ہوئے اللہ روزے کیوں فرض کیتے نہیں اس وقت تیرے خزانت کمی آ گئی اس وقت فرض کیتے نہیں بکھا وہ بھی وہ نہیں وجہ کیا دے روزے دے فرض کرن واسطے اللہ دے قرآن نے جواب دیتا ہے لفظ میرے سر تے ذرا غور کریے گے لعلکم تتقون اللہ سمجھانا ہے چاہتے ہیں کہ روزے میں فرض کیتے ہیں تیرے دل کے اندر زہری تو انسان ہے اندرو جانور بن چکا ہے تیری اندرو جانور جڑا بڑا لالا بات ہے اس کو ختم کرنا چاہنا ہوں اج مسلمان اپنے کلمہ پڑھنا لایا روزہ رکھا دے دل نہیں کرے دا رکھ سکنا یار نکل نہیں بڑا دل نہیں تھی دا گا اوئے تیرے دل دندر قد موجود ہے
حرام دی کمائی دا مال کھا دے حرام کھا دے تیرے لک میں حرام دے گئے اندرو دل تیرا کالا ہو گیا ہے تیرا اندر جانور بڑھ چکا ہے اندرو بھیڑیا بڑھ چکا ہے تے کوئی اس وقت دل نہیں تھی داغا تو اکلا یا روزہ رکھے نا لیکن روزے جلدر رکھے نا دہاں لیکن مزہ نہیں آتا یا روزے دی کفیت میں روزہ رکھے داغا لیکن روزے داؤ مزہ نہیں آتا بیا میرا دوستا حرام کھاتا ہی تے کو روزہ رکھن دے دل لکرے سے یہ کھاتا حلال ہے لیکن پاک کر کے نہیں کھاتا تدے کوئی عبادت ہے جب مزہ راسی ایک مال حرام اندر گیا ہے خالد حرام مال کھاتا ہی تے کوئی عبادت کرن دے دل لکرے سے یہ مال حلال ہے لیکن پاک کر کے نہیں کھاتا تب تک کوئی عبادت ہے جب مزہ ناسیم کس طریقے نال سود پیسہ حرام دیکھ اس خالد حرام ہے اس کھاون نال تے کوئی عبادت ہے دل نہیں تھی میں لگا اے جنیا فصلہ چلنا ہے تے کڑکا چلنا ہے تے مالیت گھر دیا تے روپیہ سونا چل دی گے زکاة میں دینا حلال تا ضرور ہے لیکن حصہ لے یتیمہ دا کڑے لاغا اے پاک کر کریاں کھا دا بکری پاک ہے حلال ہے لیکن پاک کرنا تے لیگ مارنی پوندی ہے سبا کرنا پوندہ ہے تیرے تائی فصل دا پاک ہے حلال ہے لیکن اس دن روٹا وہ حصہ کڑے سے تتائیں پاک تھی سیکھ اگر پاک لوگ میں اندر گئے دیکھ مجھ سمیں کے لیں کہ ہونے بات تے دل کرنا تیرا اگر پاک ہو تو پیٹ چنے بجے اللہ کیوں فرض کیتے نے خزانے چ کمی آ گئی ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے مخلوق نو پیدا کیتا ہے اللہ نے پیدا کرو تو بعد ایک اپنا خزانے اندروں مٹھ بھری ہے اللہ نے مٹھ بھر کے خزانے اندروں تقسیم کرنے شروع کیتی ہے کیا من تک بخروں کا دیرا سیخ ہے کیا من تک دنیا دوتے لوگ آن دیرا سیخ اللہ دیو مٹھا مکڑے نائم اتنے بڑے خزانے دا مالک ہے تیری عبادت اس رو لوڑ نہیں تو سمجھے کہ میں عبادت نہ کرے اللہ نے عبادت دی لوڑ ہے اللہ دی عبادت کرن والی تا مخلوق بڑی ہے اللہ نو تیری عبادت دی ضرورت نہیں ایڈے سورت نور میرے سامنے اٹھارواں پارا اللہ دا قرآن بیان دیا کرتا ہے سورت نور ہے اٹھارواں پارا اللہ دے قرآن میں بیان دیتا ہے آیت نمبر 41 ہے احمد تھی نا بابا اس آیت نمبر میں مزید انشاءاللہ اگلے جمعے علم ترن اللہ یسبح له من فی السماوات والارض والطیر صافات اللہ دا قرآن بھی بیان کرتا ہے اے مخاطب تے کو پتہ لگ تے کو علم لگ کیڑی چیز آئے یسبح له اُسیاں حمدہ بیان کر دیا ہے اُسیاں تسبیہ بیان کر دیا ہے او بخلو یعنی المن فی السماوات جڑی آسمانہ دے اندر ہے اور والارض دے زمین دے اندر ہے بطیر و صافات اُس دے دا پرندے بے ہے اپنیاں پرندے بے پر نال ملا کے ہے پرانو کھول کے حمدہ بیان کر دیا ہے اُسیاں حمدہ پرندے بھی کریں دے پائیں ساریاں مخلوقاں پیاں کریں ریاں کل قد علم صلاتہ ہو ترہ غور کریں اس لفظ کل قد علم صلاتہ ہو ساریاں مخلوقاں پرندے ہوں ملتاں انسان ہوں ملتا
درندے ہوندا شہر دیا مخلوق ملتا جنگل دیا مخلوق ملتا سمندر دیا مخلوق ملتا دریا دیا مخلوق ملتا خوشیاں دیا مخلوق ملتا کل قد علم صلاته ہر ایک نو پتا ہے ملا کون منگنا ہے صلات روانہ دعا ہے تمام فسرین والا کیتا صلاته ہر مخلوق رو پتا دعا کئے کول منگنی کنے منگنی ایک انسان کو پتا نہیں پتا نے سختی کر دے گا اے ساری مخلوقاں جنگلاں دے اندر رہن والے بھیڑیے ہیں جنگلے دے اندر رہن والے چرندے پرندے ہیں چیتے دے جانور سارے جنگلاں دے اندر رہن والے چڑھنے لگے کول منگنا ہے قد علم کل قد علم صلاته ہر ایک جاننا ہے کنے بنگڑا ہے اے انسان ہے اکھنا ہے میری سندا نہیں ہے میری سندا نہیں اس قبر والے دی مڑے دا نہیں ہے او میرا دوست ہے تا جانور نوے پتو ہے منگنا تڑ رہا ہے اللہ کول منگنا ہے جانور بھی جڑ دے کہ منگنا کڑے طریقے نال اللہ کولے انسان اس کو پتا کوئی دے کدے کڑی قبر تے دیکھن کے بندا پیا ہے کدی کڑی قبر تے بکرا گن کے بندا پیا ہے کہ انہاں دے ذریعے اللہ میری سندا ہے میرا دوست کدی نہ ڈٹو سی چڑیا نو آغا کدی نہ ڈٹو سی چیتا نو بھیڑیا نا او جنگل دے اندر خرگوش رون والے نا کہ آ کے قبر دا سجدہ کرے آ کے قبر دے منگے کدے داتا دربار تے ونجے نہ ڈٹا سی امام فرید دی قبر تے ونجے نہ ڈٹا سی حافظ دی قبر تے گئے اور ڈٹا نہ سی میرا دوست قرآن اخلا ہے انہاں کو پتا ہے اللہ کول کنے منگڑا ہے انہاں اللہ کو ٹریک منگ دے میں پچھلے تے پچھلے چ میں حدیث بیان کر چکا ہاں کیا پر اسلام نے کو کول پچھا ہے جنگل دا جانور ہے کہ مصیبت آریاں تا کہ کول منگ دیئے انسان اپنا بڑی اسمندہ نہیں کبھلے وسیلے جڑے نا پاستے جڑے نا حدیث بخاری دی پیش بھی کرے نا آخری گل حضرت عمر دا دور خلافت میں گل ذمہ داری نال بھی کرے نا ذرا میری گل نو غور نال سنی فکر کریں بخاری دے اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے کات سالی آ گئی ہے مینیاں دا بخاری تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے صحابہ نا حضرت عباس نو پار جنگل کڑ کے دعا کیتی ہے نبی دی قبر مدینے دے اندر ہے مدینے جو نکل کے جنگل پہ ویندے تو شہر جو نکل کے قبراں تے وے کے منگدا کھلوتا ہے میں تیرے چاول بھی شہیداں دی قبراں تے تقسیم تھی دے تو وے کے چھپان نے نفل بھی شہیداں دی قبراں تے پڑھتا ہے آ دے حضرت عمر دا دور خلافت ہے میں ذمہ دار حوالے دا بخاری دا حوالہ ہے حضرت عمر نے حضرت عباس نے اللہ صحابہ نے نہ اللہ قبر نبی دی مدینے دے اندر ہے مدینے جو نکل کے پار جنگل جگہ مانگ کے دعا کیتی ہے نبی دی قبر دے رہن کے نہیں کیتی تم اخنا مدر تمہر کو ملے نا من کے قبران تے جڑا بندہ اس نظریے نال شہیدہ دی قبر تے بندہ ہے او بندہ مشرق ہے مسلمان نہیں کہ انہاں دے ذریعے اللہ نے مینی دے بڑا ہے نبی دے یاراں نے ثابت کیتا ہے حضرت عمر نے ثابت کیتا ہے او عمر والے لوگو جے عمر جیسا حکمران عمر جیسا حکمران جڑی زبان پوری دنیا کم دی ہے جڑا کاس سالیاں دی ہے او بھی بے بس ہو کے نبی دی
कबर पार मैदान च निकलता है सबक देता है जड़ा मुसीबत आवने तो पार मैदान च निकला है कबर से वजन की इजाजत नहीं इंसान है हर परिंद और चरिंद अल्लाह को मंगल मुसीबत आ कुल्लुम का दाले मसला तहो व तस्बीह वो जानता है अदब तो पता ही कोरे जनादा भी इतिहास सिखा निकला बल साहब तो ये दसाए जो छोड़े जनादे ने तरीका दसाया था कद आलेमा सलाता हो वो परिंदे जानने ना सल्ला दी इबादत की नहीं करनी है अभी रोजाना जनादे पढ़ना तो मौली कह लिया भाई जनादा दसाए किन्हें पढ़ना जनादे ये अभी मुसलमान नबी की उम्मत ही जवान है चंगे मुसलमान मेरे दोस्तों फिक्र करो अपनी जिंदगी की फिक्र करो ये रोजा एक ऐसी इबादत कि बहुत बड़ी इबादत है अल्लाह को तत्ता को अगले इशारा जो मैं इसी वजूहत में आकर अल्लाह ने रोजा फर्ज क्यों किया परियुक्ता भी फर्ज है इस उम्मत भी फर्ज है क्यों फर्ज किया इसकी वजूहत में आकर सवाल है।